السلام علیکم، بسم اللہ الرحمن الرحیم۔ ٹی وی تنویر بخاری توں فقیر ویر سپاہی حاضر خدمت ہے۔ حضرت سید تنویر بخاری صاحب دا غزلیہ مجموعہ الف اولے دے وچوں اوہناں دی اک چونویں غزل تہاڈی خدمت چ پیش کرنا۔ امید ہے تسی پسند وی فرماؤ گے، شیئر وی کرو گے تے لائک we کرو گے، کمنٹ وی کرو گے۔ پنجابی زبان دی سیوا واسطے پنجابی کلچر سینٹر توں، ٹی وی تنویر بخاری توں فقیر ویر سپاہی تہاڈی سیوا چ حاضر ہے۔ ملاحظہ فرماؤ، غزل تنویر بخاری۔ ات چائی رکھدا سی، ات چائی رکھدا سی، سانبھیا نہ گیا میتھوں، دے دتا دل یار نوں۔ سانبھیا نہ گیا میتھوں، ات چائی رکھدا سی، دے دتا دل یار نوں۔ پیراں چ مدھول کے تے روڑی اتے سٹ دتا، لوڑ کی سی سرکار نوں۔ ات چائی رکھدا سی۔ ہو خیر ہووے فجر سار، کر کے تے تیر تکھے، چڑھ پئے او لٹ مار نوں۔ ہو خیر ہووے فجر سار، کر کے تے تیر تکھے، چڑھ پئے او لٹ مار نوں۔ عاشقاں دے نال ہوندے ٹھرکی وی بہت سارے، ڈیگ لینا پوری ڈار نوں۔ ات چائی رکھدا سی۔ او پیٹ دے پجاری سارے مردے نیں ڈالراں تے، جاندے نہیں کجھ پیار نوں۔ پیٹ دے پجاری سارے مردے نیں ڈالراں تے، جاندے نہیں کجھ پیار نوں۔ تیریاں فقیراں تائیں کلی اتے جلی کافی، تیریاں فقیراں تائیں کلی اتے جلی کافی، چکدے نہیں وادھو بھار نوں۔ ات چائی رکھدا سی۔ ہو ہنر نہیں سی پلے کوئی، پیراں دے آسرے تے چھڈ دتا کم کار نوں۔ ہنر نہیں سی پلے کوئی، پیراں دے آسرے تے چھڈ دتا کم کار نوں۔ من من منتاں میں عمر بھر بیٹھا رہیا، من من منتاں میں عمر بھر بیٹھا رہیا، ڈھولا کے دربار نوں۔ ات چائی رکھدا سی۔ کھلوتڑے چ کیتا کی ایہہ کارنامہ، دسیے کی سنسار نوں۔ جین کھلوتڑے چ کیتا کی ایہہ کارنامہ، دسیے کی سنسار نوں۔ ہلے ناہیں عمر بھر بیٹھے رہے آں اوہدے بوہے، ہلے ناہیں عمر بھر بیٹھے رہے آں اوہدے بوہے، کنڈ کر گھر بار نوں۔ ہو وک گیا ددھ راتیں سرگیے وے سنیے کی، چاٹی دی گھم کار نوں۔ وک گیا ددھ راتیں سرگیے وے سنیے کی، چاٹی دی گھم کار نوں۔ بل پورے ہوندے نہیں، کتھوں دیواں سونے دیاں چوڑیاں بنا کے نار نوں۔ مقطع پیش کر رہیا۔ فرماندے نیں، ہو ورت لئے سو جوس سارے، بڑے کوک شوک پیندا، فیر وی نہیں ڈانج لتھدی۔ ورت لئے سو جوس سارے، بڑے کوک شوک پیندا، فیر وی نہیں ڈانج لتھدی۔ اگ نہیں بخاریے دی کسے حیلے سیت ہوندی، اگ نہیں بخاریے دی کسے حیلے سیت ہوندی، کہہ دینا من ٹھار نوں۔ ات چائی رکھدا سی، سانبھیا نہ گیا میتھوں، دے دتا دل یار نوں۔